تاریخی گھنٹہ گھر جناب۔ جی دوستو، میں ایس ویلے پہنچ چکیا واں گھنٹہ گھر جیہڑا فیصل آباد ہے اوہدے اتے، اور ایہہ پوڑیاں دیکھو تسی لکڑ دیاں، ایہہ اوہی نیں جیہڑیاں 100 سال توں زیادہ پرانیاں ہو چکیاں نیں۔ اور ایہہ جناب ایتھے گھڑی جیہڑی اتے لگی ہے نا، ایہدا سارا سسٹم ایہدے چ لگا ہے، ٹھیک ہے نا۔ ایہہ پینڈولم دیاں تاراں وی نظر آ رہیاں نیں، ایہہ تھلے تک گئیاں نیں اور ایہہ سارا سسٹم لایا دا انگریز دور دا۔ ایہدے اتے جا کے سیڑھیاں نیں، مطلب تھلیوں دی اتے جا کے وی تہانوں وکھالنے آں کہ ایہہ جیہڑے چاروں طرف ایہدے اٹھ بازار نیں، اوہ کس طرح دے لگدے نیں۔ گرمکھی دے وچ ایہہ پتہ نہیں کی لکھیا ہے۔ ایہہ دیکھو جی، ایہہ آ گئے اسی اتے ٹاپ فلور بالکونی تے، تے اوہ گھنٹہ گھر۔ جیہڑا مینار نظر آ رہیا، ایہہ ٹیمپل ہیگا سی۔ 1947 دی پارٹیشن توں پہلے ایہہ سی ٹیمپل، مندر ہیگا سی۔ ایہہ جیہڑا چٹا ہے، ایہہ پچھے جیہڑا نا، ایہہ گردوارہ۔ جی دوستو، میں اورنگزیب بیگ ایس ویلے بیٹھا واں گھنٹہ گھر فیصل آباد۔ ایہہ بہت ہی خوبصورت ایریا ہے اور بہت ہی خوبصورت ہے۔ سنگ میل ہیگا ہے، انگریز دور دا بنایا گھنٹہ گھر۔ ایہدے اتے جا کے سیڑھیاں نیں، مطلب تھلیوں دی اتے جا کے وی تہانوں وکھالنے آں کہ ایہہ جیہڑے چاروں طرف ایہدے اٹھ بازار نیں، اوہ کس طرح دے لگدے نیں اور اوہ کیسا ویو پیش کردے نیں۔ دوسرے ایہدے نال اتے جیہڑیاں گھڑیاں لگیاں نیں، اوہ وی پرانیاں نیں، اوسے دور دیاں بنیاں نیں۔ ایہہ سارا شاہکار فیصل آباد، لائل پور جیہنوں کہ کہیا جاندا سی، 1947 توں پہلے جیہڑے ایتھے ہندو، مسلم، سکھ جیہڑے سن اوس دور دے، اودوں ایہہ لائل پور ہوندا سی، سر جیمز لائل۔ تے خیر، ہن تہانوں ایہہ گھنٹہ گھر وی وکھالنے آں، ایہدے بارے چ معلومات وی دینے آں اور اتے وی چلنے آں تے کجھ ایہدے تے تختیاں وی لگیاں، اتے انگلش وغیرہ لکھی ایہدی ہسٹری، اوہ وی تہانوں وکھالنے آں۔ اور اتے جیہڑا جس طرح تسی دیکھیا نا، اوہ ویکھو، ایہہ لکھی ہے، میرے خیال پنجابی لکھی ہے یا شاید ہندی لکھی ہے، تسی پڑھ کے دسنا ایہہ کی ہیگا۔ اچھا دوستو، ایہہ جیہڑا گھنٹہ گھر ہے فیصل آباد دا، ایہدا سنگ بنیاد رکھیا گیا سی 14 نومبر 1903 نوں۔ اوہنے رکھیا سی لیفٹیننٹ گورنر پنجاب سر چارلس مونٹگمری، تے ایہدا افتتاح کیتا گیا سی 13 دسمبر 1905 نوں۔ اوہ کیتا سی اودوں دے جیہڑے اوہ ایتھے ہیگے سن فنانشل کمشنر پنجاب لوئس ٹیوپر۔ تے ایہدی بلندی ہے 100 فٹ، ٹھیک ہے نا۔ تے گھڑیال والی عمارت ہے، ایہدے اتے جیہڑے چار گھڑیاں لگیاں نیں تے ایہہ ایہدے چاروں طرف اٹھ بازار نیں۔ ایہہ اوہناں دے درمیان دے وچ کھڑا فیصل آباد دا تاریخی گھنٹہ گھر۔ آئے ہائے ہائے ہائے، واہ جی واہ۔ تے ایہہ جناب تہانوں اج ساری میں ایہدی ڈیٹیل وکھالنا تاکہ جیہڑا نا تہانوں پتہ چلے کہ ایتھے کیہڑے کیہڑے بازار نیں۔ تے ایہہ جیہڑا گھنٹہ گھر ہیگا سی، ایہہ اج کس حال دے وچ، اور جدوں پاکستان دی پارٹیشن نہیں سی ہوئی، اودوں ایتھے کیہڑے کیہڑے بزنس جیہڑے نیں، بہت سارے ایسے لوک سن، ہندو خاص طور تے، جنہاں دیاں ایتھے دکاناں سن اور اج وی موجود نیں، لیکن اوہناں دی اونرشپ چینج ہو چکی ہے۔ ایہہ جناب تسی دیکھو، جیہڑے نیں ایتھوں دے بازاراں دا میں تہانوں دس دیاں کہ کیہڑے کیہڑے بازار نیں۔ ایتھے جناب ہیگے نیں امین پور بازار، چنیوٹ بازار، کچہری بازار، ریل بازار، کارخانہ بازار، مونٹگمری بازار، جھنگ بازار تے بھوانہ بازار۔ ایہہ اٹھ بازار نیں تے ایہناں دے وچ بنے نیں گول، اوس توں بعد گول، تاکہ تسی جتھے وی چلے جاؤ، تسی گواچدے نہیں، بلکہ پہنچ جاؤ گے، ایتھے ہی آ جاؤ گے۔ ٹھیک ہے نا؟ ایہہ فیصل آباد دے گھنٹہ گھر دی خاصیت ہے، جس طرح کہ ذکر اللہ حسینی صاحب کہندے نیں۔ جیویں کہ پہلاں تہانوں دسیا سی کہ گھنٹہ گھر دے اٹھ بازار نیں اور اٹھے بازار جیہڑے نیں اوہ ہر اک کسب دی وجہ توں مشہور ہے، کوئی کسے وجہ توں، کوئی کسے وجہ توں۔ ایہہ ہن ایس ٹائم ایہہ اسی چوک گھنٹہ گھر چ موجود ہاں اور پچھے مختلف ایکٹیویٹیز ہو رہیاں ہن، مختلف بازار نیں۔ اور ایہدے وچ اک ہور دلچسپ گل ایہہ کہ فیصل آباد آ کے بندہ گواچدا نہیں، بندہ جتھے وی پہنچ جائے، گھم گھما کے گھنٹہ گھر ہی پہنچدا ہے۔ ایہہ بڑی دلچسپ گل ہے۔ اور ایہدے وچ چونکہ دو گول بازار نیں، اک چھوٹا بازار ہے گول اور اک وڈا بازار ہے گول، اور اوہ گول دے وچوں جیہڑا اجنبی بندہ ہے باہروں، اوہ گھمن گھیریاں ایسیاں پیندیاں نیں کہ اوہ آخر جا کے نا کہندا، "بھائی، میں گھنٹہ گھر پہنچ گیا۔" لو جی، ایہہ کچہری بازار ولوں چل کے میں گھنٹہ گھر والی سائیڈ تے جا رہیا۔ تے ایہہ جناب اتے دا تسی فن تعمیر تھوڑا دیکھو، کیا بات ہے۔ ایہہ کلمہ لکھیا، ایہہ گھڑیال، چاروں طرف اک ایہہ گھڑی لگی ہے، کیا بات ہے۔ واہ جی واہ، بالکونی، ایہہ بالکونی تے جا کے تہانوں دکھالنا اتوں منظر۔ بہت ہی خوبصورت لگدا جناب جیہڑا گھنٹہ گھر ایتھے۔ تے ایہدے اتے کجھ لکھیا وی ہے، میں تہانوں پہلے اوہ دکھا داں۔ ایہہ کجھ لکھیا ہے گرمکھی دے وچ، ایہہ پتہ نہیں کی لکھیا ہے۔ ایہہ میں تہانوں زوم کر کے وی دکھالنا، اک منٹ ذرا، ایہہ زوم کر کے وکھالنا۔ ایہہ دیکھو جی، ایہہ دیکھو۔ نہیں، ایہہ گرمکھی دے وچ کی لکھیا، اگر پڑھیا جا رہیا تہاڈے کول، ذرا دسنا۔ گرمکھی۔ واہ جی واہ۔ ایہہ پرانی تحریر جی، اوہدے جدوں بنیا سی 1900۔ 5 دے وچ۔ تے ایہہ دوسری سائیڈ تے انگلش چ لکھیا، This clock tower was erected by the inhabitants of the Chenab Colony in grateful remembrance of the Empress Queen، جیہڑی ہیگی نا اوہدے یاد چ بنایا گیا، ٹھیک ہے نا۔ ہن اندر چلنے آں۔ ایہہ جناب ایہدا مین دروازہ اندر جان واسطے، بہت ہی خوبصورت لکڑی دا بنیا۔ اجازت لئیے تے چلیے اتے۔ ایہہ سیڑھیاں جیہڑیاں نیں لوہے دیاں، ایہہ نویاں نیں۔ کجھ مس ہیپ ہو گیا سی تے اوہ سیڑھیاں خراب ہو گئیاں سن تے اک پورشن دیاں سیڑھیاں جیہڑیاں نیں لوہے دیاں، نویاں نیں۔ تے ایہہ جناب وچ لگیا پینڈولم، ایہہ دیکھو، ایہہ جیہڑا، واہ جی واہ، ایہہ گھڑیاں دے نال اتے جا کے لگیا ہے، ٹھیک ہے نا۔ ایسا سسٹم لگیا دا، کلاک جیہڑے اتے لگے نیں انگریز دور دے، کہ اوہدے چ کوئی سیل سول نہیں پیندا، اوہناں نے ایسا نظام بنا دتا ہے۔ اچھا، لکڑی جیہڑی نال چڑھی نا سیڑھیاں دے، ایہہ پرانی ہے، ٹھیک ہے نا۔ اتے جناب جا رہے ہاں اسیں۔ واہ جی واہ، ایہہ چیک کرو، ویکھو جی، 100 سال توں زیادہ ایہناں سیڑھیاں لکڑاں نوں ہو گیا۔ ایہہ گھنٹہ گھر دے اندر، اوئے ہوئے ہوئے، واہ جی واہ، کیا بات ہے، تاریخی گھنٹہ گھر جناب۔ جی دوستو، میں ایس ویلے پہنچ چکیا واں گھنٹہ گھر جیہڑا فیصل آباد دا ہے اوہدے اتے۔ اور ایہہ پوڑیاں دیکھو تسیں لکڑ دیاں، ایہہ اوہی نیں جیہڑیاں 100 سال توں زیادہ پرانیاں ہو چکیاں نیں۔ اور ایہہ جناب ایتھے گھڑی جیہڑی اتے لگی ہے نا، ایہدا سارا سسٹم ایہدے چ لگا ہے، ٹھیک ہے نا۔ ایہہ پینڈولم دیاں تاراں وی نظر آ رہیاں نیں، ایہہ تھلے تک گئیاں نیں اور ایہہ سارا سسٹم لایا دا انگریز دور دا۔ اوہی گھڑی ہیگی اے، اوہی پرانا۔ تے ایہو ہی بازار ہے جتھوں کھلو کے نظارہ، جس طرح کہ تسیں سکرین تے ویکھ وی رہے ہو، اخیر خوبصورت نظارے نیں فیصل آباد دے بازار دے، گھنٹہ گھر دے اتے چڑھ کے تہانوں منظر دکھا رہیا واں۔ تے جناب ویہندے رہو تسیں، اج فیصل آباد تہانوں دکھالنے آں۔ اور ایہہ جیہڑا پچھے تسیں دیکھ رہے ہو، ایہہ اگر تسیں دیکھو ذرا کیمرے دی اکھ دے وچوں دی، تے ایہہ جناب سامنے بالکل ضلع کونسل ایہہ نظر آیا جے، ایہہ کچہری بازار اے۔ ساڈے نال جی ذکر اللہ حسینی صاحب، اوہناں دی شفقت اے، فیصل آباد دے وچ تہانوں سیر کروا رہے نیں۔ اچھا دوستو، ایہہ ہیگی ایہدی مغرب سائیڈ۔ ایہہ پچھے تہانوں دو مینار نظر آ رہے نیں، اک ہیگی اے موتی مسجد تے اک ہیگی اے جھنگ بازار دی جامع مسجد۔ ایہہ فیصل آباد دا جیہڑا نا سمجھ لو کہ اسلامک پوائنٹ آف ویو دے نال اک چہرہ مہرا اے اور بہت ہی یادگار شاہکار نیں اور پرانے پرانے وی ہیگے نیں اور بڑی اچھی حالت دے وچ نیں۔ میں کتے نیکسٹ ویڈیو بناواں گا تے فیر تہانوں ایہہ دوناں مسجداں دی سیر وی کرواواں گا۔ لو جی دوستو، ایہہ دیکھو نظارہ ذرا بازاراں دا، اٹھاں بازاراں دا نظارہ کرو تسیں گھنٹہ گھر دی اتے جیہڑی بالکونی بنی اوتھوں۔ کیا سٹریٹ سدھے بازار نیں، واہ جی واہ۔ اٹھ بازار جیہڑے کہ 100 سال توں وی زیادہ عرصہ ہو گیا اس توں پہلے دے بنے، اج وی اصلی حالت چ موجود۔ واہ جی واہ، کیا خوبصورت نظارہ جی فیصل آباد دا، ٹھیک ہے نا۔ ایہہ مغرب والی سائیڈ تے ایہہ بلڈنگاں دے اتے جا کے نا میں تہانوں اودھروں سین اک وکھالنا، جیہڑیاں لال بلڈنگاں نظر آ رہیاں نا وڈیاں درمیان دے وچ، ایہدے اتے سب توں جا کے تے تہانوں اودھروں ایدھر نوں فیر گھنٹہ گھر کس طرح نظر آندا، اوہ بڑا زبردست سین ہیگا۔ ہن میں اوہ تہانوں دکھالنا، تھلے چلنے آں۔ ایہہ جی گھنٹہ گھر توں باہر نکل کے تے ہن میں آ گیا اس بلڈنگ دے ٹاپ فلور تے، جیہڑی کہ گھنٹہ گھر دے بالکل اپوزٹ ہے، چار پنج منزلہ بلڈنگ ہے۔ تے اوہدے اتے اسیں جا رہے ہاں تاکہ تہانوں اس بلڈنگ توں اپوزٹ سائیڈ تے جیہڑا گھنٹہ گھر ہے اوہ وکھالیا جائے، اوہ نظارہ وکھالیا جائے۔ ایہہ دیکھو جی، ایہہ آ گئے اسیں اتے ٹاپ فلور بالکونی تے، تے اوہ گھنٹہ گھر۔ ایہہ خصوصی طور تے تہاڈے واسطے سین بنائے۔ تے ایہہ دیکھو جی، کیا بات ہے جی۔ ایہہ دیکھو خوبصورت شاہکار ہے نا، کہ تہانوں اک چیز، اک ایسا ویو دکھایا، اک ایسی جگہ تے محنت کر کے تہاڈے واسطے۔ مینوں پتہ نا میرے ویورز جیہڑے نیں اوہ میریاں ویڈیوز کنا پسند کردے نیں، کنا اوہناں نوں انتظار رہندا۔ چینل ضرور سبسکرائب کر لو، نالے ویڈیو ویکھو تے سبسکرائب کر کے بیل دا بٹن دبا لو تے لائک we کریا کرو۔ لو جی، ایہہ کجھ بلڈنگاں نیں، میں زوم کر کے تہانوں دکھا رہیا۔ ایہہ وی ایسے بلڈنگ دے جتھے میں کھلوتا ہاں، پرانیاں بلڈنگاں نیں جیہڑے کہ 1947 دی پارٹیشن توں پہلے دیاں بنیاں نیں۔ مغرب والی سائیڈ تے غروب آفتاب، سورج ڈب رہیا تے ایہہ جناب تہانوں دکھا رہیا میں خصوصی مناظر۔ ایہہ چیک کرو، واہ جی واہ۔ ایہہ دیکھو جی، ایہہ نا نظارہ فیصل آباد۔ ایس ویلے گھنٹہ گھر چوک دے کول اک بہت ہی عالیشان بلڈنگ ہے، میرے سامنے گھنٹہ گھر اور خوبصورت بازار۔ ایتھے میں تہانوں تھوڑا جیہا دسدا کہ ایہہ جیہڑا تہانوں پچھے چٹا جیہا مینار نظر آ رہیا، ایہہ ٹیمپل ہیگا سی۔ 1947 دی پارٹیشن توں پہلے ایہہ سی ٹیمپل، مندر ہیگا سی۔ ایہہ جیہڑا چٹا ہے، ایہہ پچھے جیہڑا نا ایہہ گردوارہ، ایہہ گردوارہ صاحب مین بازار ایہہ ہیگا ریل بازار دے وچ، ٹھیک اے نا؟ تے باقی ایہہ جے تسیں ایتھوں ہن خوبصورت ویو آپ ای دیکھ کے دسو کہ کیسا لائل پور جیہڑا نا اوہ جیمز لائل نے ایہہ شہر وسایا۔ اس توں بعد فیر ایتھے جناب آہستہ آہستہ چینجنگ ہوندیاں گئیاں۔ اوہ سامنے جیہڑی دو بلڈنگاں تہانوں نظر آ رہیاں نیں، اک سلور تے اک براؤن۔ جیہڑی براؤن کلر دی اے نا، اوہ فیصل آباد دی سب توں اچی بلڈنگ اوہنوں کہیا جا سکدا اے۔ سب توں جیہڑی قداور بلڈنگ اے نا ایس ویلے، اوہ سٹیٹ لائف دی بلڈنگ اے، اوہ براؤن کلر دی۔ تے ایہہ جناب، ایہہ وی ایتھوں ویکھی جا سکدی اے۔ تے اوہدے نال نال ایہہ دیکھو تھلے تسیں جناب، کیا خوبصورت ایتھے منظر اے، مینوں تے بہت مزہ آیا۔ تے ایہہ جناب بندہ ایتھے کھڑا اے، کہندا میری ویڈیو آنی چاہیدی اے۔ تے ایہہ جناب دیکھو، ایہہ بلڈنگ دے اتے اسیں آئے آں۔ کی ناں اے تیرا؟ عارف۔ عارف، کتھوں دا ایں؟ 530 پنڈ۔ کتھے؟ فیصل آباد جی؟ فیصل آباد دے وچ ای۔ تے تینوں ایتھوں گھنٹہ گھر سوہنا لگدا کہ بھیڑا؟ سوہنا لگدا۔ صحیح دسیں۔ سوہنا لگدا۔ اچھا، صحیح ہو گیا۔ تے دوستو، ایہہ ساڈا عارف بھائی ایتھے کم کردا اے، ددھ والی دکان اے، تے اوہنے آکھیا جی مینوں وی ایہہ جیہڑا گھنٹہ گھر اے بڑا اچھا لگدا اے۔ ایہہ بلڈنگ جی جیہڑی اگے تہانوں دسی اے، ٹیمپل ہوندا سی، ہے نا، مندر سی ایہہ، 1947 دی پارٹیشن توں پہلے مندر سی۔ ایہہ گردوارہ صاحب، ایہہ جناب تسیں دیکھو، بہت وڈا گردوارہ، ایہہ وی کچہری بازار دے وچ۔ تے ایہہ جیہڑی بلڈنگ اے، سب توں وڈی بلڈنگ اے فیصل آباد دی اچی، ایہہ براؤن کلر دی۔ تے دوستو، میں ہن آ گیا اس بلڈنگ توں تھلے، جیہڑی سی اگے تہانوں دکھائی اے۔ تے ایہہ سی اک مختصر جیہی ویڈیو جیہدے تہانوں میں فوکس رکھیا اے گھنٹہ گھر جیہڑا سی فیصل آباد دا تے اوہدے سراؤنڈنگ جیہڑے اٹھ بازار نیں، اوہناں دے ناں وی تہانوں دسے نیں۔ ویڈیو وی اتے چڑھ کے مختلف ایہدے زاوییاں نوں دکھائی اے تاکہ دوستاں دیاں یاداں تازہ ہو جان، جنہاں دا تعلق اج وی فیصل آباد نال اے یا پرانا فیصل آباد نال تعلق ہوندا سی۔ اورنگزیب نوں اجازت دیو، رب راکھا۔